مما کان وما یکون بیان ہو کس زبان سے مرتبہ سے دیکھ اکبر کا بیان ہو کس زبان سے مرتبہ سے دیکھ کہ اکبر کا بیان ہو کس زبان سے مرتبہ سے دیکھ اکبر کا ہے یار غار محبوب خدا سے دیکھ اکبر کا ہے یار غار محبوب خدا سے دیکھ کہ اکبر کا لٹایا ہے حق میں گر کئی بار اس محبت سے کہ لٹ لٹ کر حسن گھر بن گیا سے دیکھ کہ اکبر کا کہ لٹ لٹ کر حسن گھر بن گیا سے دیکھ کہ اکبر کا بیان ہو کس زبان سے مرتبہ سے دیکھ کہ اکبر کا یار غار محبوب خدا سے دیکھ کہ اکبر کا درود علی محدود کروڑوں سلام آقا انعامدار مدنی تاجدار حبیب پروردگار احمد مختار مکے دے شہر یار مدینے دے تاجدار اساں گناہگاراں دے غمخار جناب محمد مصطفیٰ احمد مجتبی علیہ تحیت و ثنا دی پاک بارگاہ عالیہ دے اندر عاجزانہ مؤدبانہ غلامانہ تحفہ درود و سلام دا نذرانہ ہدیہ عقیدت محبت پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام معزز دوستو بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں قابل قدر بسعد واجب الاحترام عزیز بزرگوں بچیوں سب نو السلام علیکم ورحمت اللہ تعالی وبرکاتہ اج دا اے روحانی وجدانی بابرکت ایمانی جمعۃ المبارک دا اجتماع مرکزی جامعہ مسجد غوثیہ رضویہ دے اندر شروع ہے اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعائے خالق کائنات سب مسلماناں نو جمعۃ المبارک دی نماز ادا کرن دی توفیق عطا فرمائے حضرات محترم اج دے اس جمعۃ المبارک تے جس ہستی دا ذکر میں آپ احباب دے سامنے پیش کراں گا انہاں دا تعارف نام کسی دے تعارف دا محتاج نہیں میری مراد امیر المومنین خلیفۃ المسلمین
خلیفہ بلا فصل سیدی و مرشدی حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آپ دا ذکر خیر مختصر جے وقت دے اندر میں آپ احباب دے سامنے پیش کراں گا۔ اللہ تبارک و تعالی اپنے حبیب دے صدقے دے نال مینو حق کہن دی اور آپ احباب نو حق سن کے حق دے اتے عمل دی اللہ تعالی توفیق عطا فرمائے۔ اے او مہینہ جس مہینے دے اندر آپ دا یوم وصال ہے، 22 جمادی الثانی، امیر المومنین خلیفۃ المسلمین خلیفۃ الرسول حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آپ دا یوم وصال ہے۔ آپ او نے جڑے دنیا وچ بھی میرے آقا علیہ الصلوۃ والسلام دے نال نے، سفر وچ بھی میرے آقا دے نال نے، حضر وچ بھی میرے آقا علیہ الصلوۃ والسلام دے نال نے، بچپن وچ بھی میرے آقا دے نال نے، جوانی وچ بھی میرے آقا دے نال نے، مسجد وچ بھی نال نے، جنگ وچ بھی نال نے، اور سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ او ہستی نے جڑے میرے آقا دے مزار دے وچ بھی آقا دے نال نے، اوتھے بھی حضور دے نال نے۔ تو اج انشاءاللہ العزیز میں مختصر جے وقت دے اندر آپ احباب دے سامنے قرآن و حدیث دی روشنی دے اندر آپ دے فضائل و مناقب آپ احباب دے سامنے پیش کراں گا۔ اللہ تعالیٰ مینوں حق کہن دی اور تانوں سن کے حق دے اتے عمل دی اللہ تعالیٰ توفیق عطا فرمائے۔ قرآن پاک دے اندر اللہ وحدہ لا شریک نے ارشاد فرمایا اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا، فرمایا جدوں تسی اپنے یار نوں اے کہہ رہے سی کہ غم نہ کھا، بے شک اللہ ساڈے نال۔ حضرات محترم، اس آیا کریمہ دے اندر اللہ تبارک و تعالی نے جنہ دو ہستیاں دا ذکر پاک فرمایا ہے، وہ دو ہستیاں دے وچوں ایک ہستی امام الانبیاء ہے، میرے کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی ہے، اور دوسری ذات سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی ذات گرامی ہے۔ اور کائنات دے اندر اللہ تبارک و تعالی نے جو مقام، جو عزت، جو مرتبہ، جو شان سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ عطا فرمایا ہے، او اور کسی نو مرتبہ نہ مقام حاصل ہے۔ اور انشاءاللہ العزیز اہل سنت و جماعت دے عقائد و نظریات جو اس بارے دے اندر موجود نے، وہ کوئی پھڑ پھڑا کے کام نہیں ہویا، اللہ دے فضل و کرم دے نال قرآن اور احادیث مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دے وچوں ثابت ہے۔ ساڈا عقیدہ اہل سنت و جماعت دا کی ہے؟ اہل سنت و جماعت دا عقیدہ ہے افضل البشر بعد الانبیاء بتحقیق، کہ نبیان دی ذات تو بعد نسل انسانیت دے وچوں افضل البشر اگر کوئی ذات ہے تو سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی ذات۔ اور ایک گل میں نہیں کہہ رہا، ایک گل میں نہیں کہ میں کہہ رہا ہوں تے تاں واسطے یہ گل ٹھیک ہے، یا کوئی دوسرا بندہ کہہ رہا ہے، کوئی تیسرا کہہ رہا ہے تاں واسطے گل ٹھیک ہے۔ یہ گل اللہ تبارک و تعالی دے محبوب جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم نے خود آپ بیان فرمائی۔ اللہ دے فضل و کرم دے نال پچھلے سال بھی اس موضوع دے اتے میں تقریباً 4 تو 5 جمعے پڑھائے سن اپنی مسجد دے اندر، اور اللہ تعالیٰ دے فضل اور کرم دے نال 3 تو 4 بندے ایسے سن جنہ دا اس معاملے دے اندر عقیدہ گڑبڑ سی،
اور پھر انہوں نے میرے کول بیٹھ کے انہاں چیزاں دا پروف منگیا، اس چیز دا ثبوت منگیا، اور میں اللہ دے فضل و کرم دے نال انہاں نو اس چیز دے اوتے ایک نہیں دو نہیں بلکہ 33 حدیثاں دے حوالے پیش کیتے، 33 حدیثاں دے حوالے پیش کیتے نے، اور انہوں نے سن کے انہوں نے کہا جی واقعی اسی تے اج تک اس بات تو محروم رہے ہیں، سامنے اج تک کسی نے نہیں دسیا۔ میں کہ ہن تسی قوالی سن کے اپنا عقیدہ بنا لو تے تہاڈی اپنی مرضی ہے نا۔ اہل سنت و جماعت دا عقیدہ کوئی قوالی تے نہیں کہ قوال نے کہہ دیتا، جڑی گل قوال نے کہہ دیتی ہے بس اسی اس گل نو مان لیا جی تے اج تک قوالی سنی ہے تے قوالی دے وچ اے گل ہے، قوال نے فلانی گل کیتی ہے بس ٹھیک ہے وہی ساڈا عقیدہ ہے۔ یہ تے پیڑے ملنگاں والی گل ہو گئی نا، ساڈا عقیدہ قوالاں دی قوالی تے نہیں، اہل سنت دا عقیدہ یا اللہ دے قرآن تے وے یا مدینے والے دے فرمان۔ قوال کی کہندا پیا، نعت خان کی کہندا پیا، اساں انہاں نوں ویکھنا، اساں تے اے ویکھنا میں 30 سپارے جڑے امام الانبیاء دی سینے پاک دے اوتے نازل ہوئے نے، جڑے اللہ نے 30 سپاریاں دا مجموعہ قرآن امام الانبیاء نوں عطا فرمایا، قرآن کی کہہ رہا ہے، یا پھر اساں اے ویکھنا ہے کہ زبان مصطفیٰ میرے نبی دی زبان بھی کوئی عام نہیں، کن دی طاقت اللہ نے عطا فرمائی۔ وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی، زبان مصطفیٰ دے وچوں جڑی بات نکلی ہے لوہے تلیق او دے وچ کوئی رد و بدل نہیں، تو جو میرے آقا دا فرمان ہے یا اللہ دا قرآن ہے، تو پھر اسی اللہ پاک دے فضل و کرم دے نال حوالہ جات پیش کر کے، اور پھر انہاں بندیاں نے اس مسجد دے اندر اس گل تو توبہ بھی کی تھی، انہوں نے اس بات تو توبہ بھی کی تھی کہ اسی اگے بھولے پھرن دے ساں، لہذا ہن تسی سان دسیا، ہن سانو اس گل دا پتہ لگ گیا، لہذا اگے تو بعد اسی ایسی گل نہیں کران گے۔ انہاں کہا جی اساں اج تو پہلے اے بقول انہاں بندیاں دے، میں بندے دکھا سکدا تواڈے پنڈ دے نے، میں بندے دکھا سکدا، یہ نہیں کہ میں نبی پاک دے ممبر تے بیٹھ کے تانوں ایویں جھوٹ مار کے ٹائم لگا کے اپنا ٹر جاواں۔ انہاں کہا جی اساں اج دے دن تک اس مسجد دے وچ، بلکہ انہاں کہا ہور بھی اسی بندیاں دے مگر جمعے پڑھے نے علماء دے، میں کہ یہ تہاڈی اپنی تحقیق ہے۔ انہاں کہا اساں اج تک کسے مولوی دے منہ چوں نہیں سنیا کہ کائنات دے وچ افضل البشر ابو بکر صدیق دی ذات ہے، اساں تے ہن تک اے سنیا بھی مولا علی دا پہلا نمبر ہے، تے تسی پہلے مولوی ہو جنہاں نے کہا صدیق اکبر دا پہلا نمبر ہے۔ میں کہا نہ میں مولا علی نو پہلا نمبر دین والا، نہ میں صدیق اکبر نو پہلا نمبر دین والا، میں کہ صدیق اکبر نو نمبر دین والی بھی امام الانبیاء دی ذات ہے، مولا علی نو بھی نمبر دین والی امام الانبیاء دی ذات ہے، تے جنوں میرا نبی پہلا نمبر دے وے سنی انہوں پہلے نمبر تے من گئے، جنوں میرا نبی پہلا نمبر نہ دے وے اسی انہوں پہلے نمبر تے من دے۔ میری تقریر دا ایک جملہ ہوندا ہے جڑا میں تقریباً دوجے چوتھے جمعے بول جانا، اگر وہ بندے دے ذہن دے وچ رہے تے بندہ پلکدا نہیں، وہ میں اس تو بولدا، وہ جملہ بھلا کی ہوندا سن لو، وہ جملہ میں اے بولدا کہ اساں جنوں بھی منیا نا حضور دی وجہ نال منیا، بولدا کہ نہیں جی بیرک صاحب، میں بولدا جملہ میں نا اساں جنوں بھی منیا کدی وجہ نال منیا، نہیں بولے تسی سارے، حضور دی وجہ نال منیا، کسے دی وجہ نال حضور نو نہیں منیا، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی وجہ دے نال منیا۔ اسی نہیں سا جان دے کہ فلاں کون سی تے کون نہیں، فلاں دا کی مقام سی تے کی نہیں، نا بھئی نا اسی نہیں سا جان دے۔ میرے آقا نے فرما دیتا زبان مصطفیٰ ہل گئی، اسا مننا شروع کر دیتا، اسا مننا شروع کر دیتا۔ میں انشاءاللہ مکمل تحقیق دے نال گفتگو جڑی آپ احباب دے گوش مختصر جے وقت دے اندر، حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کون نے؟ انہاں دا نام کی ہے، نام عبداللہ، انہاں دی کنیت ابو بکر، نام انہاں دا اصل کی ہے عبداللہ، حضرت ابو بکر صدیق دا نام کی ہے عبداللہ۔ اگر تو انہوں کو پوچھے کہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا اصل نام کی ہے تو انہاں دا نام کی ہے عبداللہ۔
और आपदे वालिद मोहतरम उन्हां दा नाम है अबू कहाफा और वालिदा मोहतरमा दा नाम है उम्मुल खैर। ये हजरत सैयदना सिद्दीक़ अकबर रज़ी अल्लाह तआला अन्हु दी वालिदा मोहतरमा दा नाम। जिस वक्त इब्राहिम ने खाना काबा दे उत्ते हमला कीता आमुल फील तो 2.5 साल बाद आप ईमान लैके आए। जदों वाकया होया उस तो 2.5 साल बाद जेड़ा ना आप उस तो 2.5 साल बाद मक्का मुकरमा दे अंदर पैदा होए। ईमान लैके नहीं आए, 2.5 साल बाद मक्का मुकरमा दे अंदर पैदा होए। और सैयदना सिद्दीक़ अकबर रज़ी अल्लाह तआला अन्हु ने बड़े गुलाम खरीद के आजाद कीते, जिन्हां दे विचों सैयदना बिलाल हबशी रज़ी अल्लाह तआला अन्हु ने, जिन्हां नूं सैयदना सिद्दीक़ अकबर रज़ी अल्लाह तआला अन्हु ने खरीद के आजाद कीता। और जदों इन्हां नूं खरीद के आजाद कीता ना ते फिर अल्लाह तबारक व तआला ने कुरान पाक दी आयत नाज़िल फरमाया वसयुजन्नबु हल अतका अल्लज़ी युती मालहु यतज़क्का वमा लि अहदिन इंदहु मिन निअमतिन तुजज़ा इल्ला इब्तिगा वजहि रब्बिहिल आला वला सौफा यरदा। फरमाया अल्लाह तबारक व तआला इन्हां नूं इस चीज तो बड़ा दूर रखेगा। किस चीज तो? फरमाया दोज़ख तो। या अल्लाह किन्हां नूं रखेगा? फरमाया उन्हां नूं रखांगा जेड़े परहेज़गार होणगे। किन्हां नूं रखांगा? जेड़े परहेज़गार होणगे ते जेड़े अपना माल खर्च करदे होण। माल जोड़न वालियां दी गल नहीं कीती अल्लाह पाक ने, फरमाया जेड़े माल खर्च करते होंगे। 2-4 मिनट की गुफ्तगू है, मैं फिर इंशाअल्लाह उल अज़ीज़ अगे शुरू होना। को जेड़े साथी बाहर ने आ जांदे ने अंदर ते तुसी जरा सिर्फ 2-3 मिनट औखा सौखा कढ लो, अल्लाह चंगियां करेगा। बंदे परेशान हो जांदे ने ना भी पता नहीं, फिर भी हुण अज भी इंज ही साडे नाल कारी साहब ने सानू टरकाना नहीं। मैं टरकाण वास्ते कदी भी नहीं आया। ये तुहानू भी पता टरकना भी तुसां अपने सिर ते हुंदा ते तकरीर भी तुसां अपने सिर ते सुननी हुंदी। सुभान अल्लाह कहते जो तकरीर होंदी जांदी तुसीं सुभान अल्लाह कहना चुप कर जांदे जे, मैनूं तकरीर भुल जांदी। कई बंदे नियत ये करके आउंदे ने बस ठीक है घरों जा बस हुण तुर गए मसीते, बस मसीतों हो के आ गया सवाब ते जुम्मे दा लभ भी जांदा। वो कर्मां वाले नींदर पूरी करना आ जांदे ने। बहरहाल तवज्जो, फरमाया जेड़ा अपना माल खर्च करदे ने और सुथरा पकीज़ा माल खर्च करदे ने, और फरमाया खर्च करके फिर किसी दे उत्ते उन्हां दा एहसान नहीं हुंदा। वो अल्लाह दी रज़ा वास्ते खर्च करदे ने। असीं किवें खर्च करने आ? असीं अल्लाह दी रज़ा वास्ते खर्च करने आ। असीं ते किसी ते जिन्नी देर तक कोई मतलब ना होवे, कोई मफाद ना होवे, उन्नी देर तक ते किसी नूं चवानी नहीं देंदे। जिन्नी देर तक कोई ज़हन दे विच मफाद ना होवे, बई अगर मैं बात अर्ज करा तुसीं नाराज ना हो, असीं ते किसी नूं 150 दे दईए ना किसी माड़े बंदे नूं ते किते कुदरत मालक दी साडा किते उधरों दी लांघा होवे ना, वो बंदा सानूं वेख के सलाम ना करे ते असीं आने ना होना भी नहीं समझे। तू होना भी फिर मैं तेनों वेखांगा भी तू किड्डा नाल दा पुछे ना चोर जी की होया बंदा पिछली बार पिंड आया, मैं इहनूं पानी शानी भी पुछया, रुपया 100 भी दिता, वो एडा लथा बंदा इहने को वेख के सानूं पानी भी नहीं पुछया। दा मतलब है भी तू ते ओदे सिर दैन चाड़े अल्लाह दी रज़ा ते ना होई। ते अल्लाह पाक ने जन्नत दा वादा किन्हां नाल कीता? जिन्ना माल दिता अल्लाह दी राह दे विच अपना पाकीज़ा माल, ते नाल फरमाया कि उन्हां दा किसे दे सिर ते एहसान ना होवे। उन्हां ने किसे दा एहसान वास्ते नहीं कीता, बल्कि उन्हां ने इस वास्ते कीता कि सानू इहदा बदला मिले, बल्कि उन्हां ने खर्च इस वास्ते कीता कि सानू साडे रब दी रज़ा मिल जावे। उन्हां ने माल इस वास्ते खर्च कीता कि सानू साडे मालिक दी रज़ा मिल जाए, साडा रब राजी हो जाए, साडा मालिक राजी हो जाए, खालिक राजी हो जाए, परवरदिगार राजी हो जाए, दुनिया राजी होवे ना होवे फर्क नहीं पैंदा। राते मोहतरम देखो ना जुमेरात दा ऐलान हुंदा सी माशाअल्लाह 12-12 14-14 हज़ार रुपया मस्जिद विच इकट्ठा हुंदा। ऐलान होना बंद हो गया, लोकां पैसे बंद कर दिते। की मतलब की ज़ाहिर हुंदा है? सिर्फ ये वे कि स्पीकर दे अंदर नाम नहीं बोलिया जाएगा। फलां चौधरी साहब ने 1000 रुपया भेजा, किवें लोकां नूं पता लगेगा? फलां चौधरी साहब ने 500 रुपया मस्जिद दे विच भेजा, किवें पता लगेगा? सब दी बात नहीं करदा, लोकां भेजे भी ने, मैं क्यों सारियां दी बात करां, सारियां दी गल करां।
میں کسی دے دل وچ وڑ کے نہیں ویکھیا، ہو سکدا میرے تو بھی، بلکہ سارے ہی میرے تو چنگے نے، بلکہ کی سارے ہی میرے تو چنگے نے، عاجزی والے نے، انکساری والے نے، اللہ دے بندے نے، اللہ دے نیک بندے نے، اودی مخلوق ہے، میں کسی تے چکڑ نہیں چھڑدا، لیکن ضمن بات آئی عرض کردا جانا، پھر گرائی دے وچ گھاٹا کیوں پایا گیا؟ کیوں 13 تو 5000 تے آ گئی؟ پھر صاف ظاہر ہوندا ہے کہ سپیکر دے اندر اعلان نہیں ہویا تے بس پھر ٹھیک ہے جی، کیڑا کسے نے سننا، کیڑا کسے نے ویکھنا، چلیا کوئی ویکھے نہ ویکھے، اے ویکھ کے عرشاں دا رب ویکھ رہا، رب ویکھ رہا، اگر اللہ دی بارگاہ دے اندر قبول ہو جاوے تیری بات تے تینوں کسے دوسرے کو جان دی ضرورت ہی نہیں ہے۔ ہن میرے خیال دے نال 5 منٹ ہو گئے نے جی، 10 منٹ ہی رہ گئے نے، ہن میں کتھوں شروع کراں تے کتھے مکاواں، یہ تسی فیصلہ کر لو۔ میں تے گل اپنا واواں ساریاں کرنیاں سن تواڈے نال، لیکن چلو ایک تے گزارا کر لینے، اگے نالوں بھی گیا جے، جتھے اسی اوتھے چھڈ دیو، سن صحیح چلن دیا۔ حضرت سیدنا اج کوئی گل سمجھانی ہے، ٹائم مک جانا، سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ، انہاں دا اصل نام میں تانوں دس دیتا کہ نام ہے عبداللہ، کنیت ابو بکر۔ یہ ابو بکر کنیت کیوں ہے؟ اے توجہ کرنی ہے تسی، انہاں نو ابو بکر کیوں آندے؟ توجہ کرو کہ گل وال گل سمجھ چاہے۔ کنیت ہوندی یا پتر دے نام تو، تے سیدنا صدیق اکبر دے کسے ایک پتر دا نام ہی ابو بکر نہیں ہے، بکر نہیں ہے، کسے ایک پتر دا نام ہی بکر، جدو بکر نہیں ہے تے پھر اے ابو بکر کیوں نے؟ ابو بکر یعنی کہ بکر دا ابو، تے جدو پتر دا نام بکر ہے ہی نہیں، توجہ ہے نا، جدو پتر دا نام بکر ہے ہی نہیں تے پھر اے ابو کی دے نے؟ عرب دے دو اصول نے، پہلا اصول یا پتر دے نام تو کنیت بلائی جاندی سی، تے دوسرا یا او دے وچ کوئی صفت ہووے تے اس صفت نو کنیت دے وچ پکاریا جاندا سی، اس صفت نو کنیت دے وچ پکاریا جاندا سی۔ ہن آپ دے پتر دا نام تے بکر کوئی نہیں ہے، با کاف را، اے تین لفظ نے تے بندا ہے بکر۔ ہن اے تین لفظ جڑے نے اے آپ دے کسے بیٹے دا نام نہیں ہے، میں ذمہ داری دے نال بات عرض کر رہا، اے تے کنفرم ہو گیا کہ پتر دا نام بکر نہیں ہے، لیکن آپ دی کنیت ہے وے ابو بکر، پھر آپ نو ابو بکر کیوں کیا جاندا؟ ایدی کی وجہ ہے؟ ہن جڑا لفظ بکر، میں جنہاں کتاباں تو تحقیق کیتی ہے او انہاں دے میں حوالے لکھے نے، اس تو علاوہ حاضرین دے ذہن دے وچ کوئی اور کتب ہوے تے اونوں دیکھے، اگر میرے علم وچ اضافہ ہو جاوے تے بڑی کمال دی بات ہوئی، لیکن میں اپنی گل تو مکردا نہیں، میں اپنی گل دے اوتے قائم ہاں، اپنی گل دے اوتے میں بالکل پابند ہاں کہ جیڑی میں گل کراں اگر میں نہ دے سکاں تے قیامت تک میں اس گل دا ذمہ دار، جیڑی میں بات عرض کرن لگا اے میں نہ بخا سکاں، میں نہ اے دے اوتے دلیل پیش کر سکاں تو میں اس گل دا ذمہ دار۔ دنیا دے اندر المنجد لغت دی کتاب، پڑھے لکھے منڈے سٹوڈنٹ تواڈے واسطے، اردو لغت، فیروز اللغات، تاج العروس، مصباح اللغت، آل ابن منظور اور مجمع الوسیط، یہ لغت دیاں کتاباں نے، انہاں ساریاں کتاباں نو کھولیا تے بکر دے نام دا معنی لبیا کہ بکر دے نام دا معنی کی، دو چیزاں ذہن وچ رکھنی،
بیٹے دی وجہ تو کو نیت چاہندا نا کہ ابو فلانے دا ابو الفیضان ہو گیا، ابو محمد ہو گیا، ابو البشر ہو گیا. بات سمجھ جا رہی ہے؟ پتہ لگا اے جڑا ابو ہے بشر دا ابو ہے، اے ابو فیضان دا ابو ہے، اے ابو محمد دا ابو ہے. تاں واسطے ہن آپ دے بیٹے دا نام بکر کوئی نہیں ہے، لیکن آپ دی کو نیت ہے ابو بکر. تے دوجا عرب دا اصول ہے کہ صفت ہوے تے صفت دی وجہ تو کو نیت بلائی جاندی سی. ہن جدوں میں اس چیز دی تحقیق کیتی، کتاباں دے وچوں دیکھیا، لغت دیاں کتاباں اٹھائیاں تے انہاں دے وچوں بکر دا معنی ویکھیا. میں ہن ویکھنا سی کہ پتر دا نام تے نہیں ہے تے ہن کنیت ابو بکر ہے وے. ابو بکر کیوں جاندا ہے؟ ہن صفت ویکھ لئیے کہ کوئی ایسی صفت ہے ایسی کہ صفت دی وجہ تو آپ نو ابو بکر کیا گیا. تے جدوں میں لغت دیاں کتاباں نو دیکھیا، جدوں میں چھانیا، میں دیکھیا کہ بکر دے نام دا معنی کی ہے. تو جدوں میں دیکھیا تے بکر دے نام دا معنی اول. نہیں توجہ کیتی آپ احباب نے، نہیں توجہ فرمائی نہیں آپ نے. تانوں اس چیز دا نہیں، تسی گل تہاڈے اوتوں دی لنگ گئی. حقیقت بات ہے تسی علم سنتے نہیں جی ہے، تسی ڈھولیاں والے جی. میں حساب لا لیا وے تہاڈا، پر پھر بھی میں کہنا وا کہ چلو جاندا جاندا میں تے کوئی گل پلے پا جاواں. پر تسی ڈھولیاں والے جے میں طرز لا کے شروع کراں تسی اندر واہ واہ کاری نے اج بڑی ایتاں دے میں انبار لا دیاں نا تہاڈے سامنے تے بعد چوں مینوں آندے نے پچھلا جمعہ صحیح سی. نہیں سمجھ آئی؟ پچھلا جمعہ صحیح سی. پچھلے جمعے ماں دی شان بیان کیتی سی. پہلے تے تمنا سا تینوں کوئی نہیں سی پتہ ماں دی کی شان ہے. او علم بھی لیا کرو بھلیو لوکو، کوئی نکات دی گل بھی لیا کرو، ذہن حاضر رکھو کہ گل سمجھ جائے گی. او دو چیزاں نے بھائی، یا صفت یا پتر دا نام تے ہے نہیں. ہن صفتاں وچوں ویکھنا نا کہ صفت ہے سی جیڑی نو اگے لیا کے ابو بکر کیا کہ جدوں میں صفت نو لبن واسطے کتاباں پھرولیاں کہ بکر دا معنی کی ہے. جدوں میں بکر دا معنی ویکھیا تے بکر دا معنی اول. بکر دا معنی کی ہے؟ بکر دا معنی کی ہے؟ بکر دا معنی دیکھیا اول. پھر دوجی کتاب وچ ویکھیا بکر دا معنی اول. تیسری کتاب پھرولی وچ ویکھیا اول بکر دا معنی اول. چوتھی کتاب پھرولی ویکھیا جناب بکر دا معنی اول. پنجویں کتاب پھرولی اودے وچ ویکھیا بکر دا نام معنی جناب والا اول. بکر دا معنی جلدی کرنے والا، بکر دا معنی دیر کدی بھی نہ کرنے والا، بکر دا معنی فوری کرنے والا. میرے گل سمجھ دے وچ آ گئی. میں کیا ایویں نہیں کہندے ابو بکر، کیوں کہندے نے ابو بکر؟ ایدے وچ راز ہے، ایدی وجہ ہے. آپ نو پتر دی وجہ تو ابو بکر نہیں کہندے بلکہ صفت دی وجہ تو ابو بکر کہندے نے. ابو بکر نو ابو بکر کیوں آندے نے؟ اس وجہ تو آندے نے جدوں اسی اس کتاب نو پڑھیا پھر سانو سمجھ آ گئی کہ ابو بکر کیویں ابو بکر ہے. ساریاں تو پہلے کلمہ پڑھن والا ابو بکر اول. کلمہ پڑھن والا نہیں بولے تسی، پہلا کلمہ پڑھن والا ساریاں تو پہلے اول نمبر تے کلمہ پڑھن والا کون ہے؟ بولو تے صحیح. پہلے کلمہ پڑھن والا تسی نا تے لو، نا دے اوتے کوئی پابندی نہیں. مینوں پتہ لگے تانوں گل سمجھ جاندی پئی. پہلے کلمہ پڑھن والا کون؟ سارے بولو. مومن اول کون؟ مومن اول کون؟ سارے بولو نا، ڈر کیوں جاندے ہو یار؟ مومن اول کون؟ مسلم اول کون؟ نا بیت اللہ دی مسجد دے اندر، مسجد حرام دے اندر ساریاں تو پہلا خطیب ابو بکر، ساریاں تو پہلا مقرر ابو بکر. نا میرے نبی دا مصلی اتے ساریاں تو پہلے امامت دے واسطے کھڑا ہونے والا ابو بکر. زندہ باد. ساریاں تو پہلے مصلی امامت دے اوتے کھڑا ہونے والا کون ہے؟ ساریاں تو پہلے مصلی امامت دے اوتے کھڑا ہونے والا سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ. حضرات عزیز وقار جدوں بکر دا معنی ویکھیا اے بکر دا معنی اول گل سمجھ چ آ گئی. ساریاں تو اول مسلمان ابو بکر صدیق، اول نمبر تے کلمہ پڑھن والا ابو بکر صدیق، اول مسلم ابو بکر صدیق، اول نمبر تے خطیب ابو بکر صدیق، اول نمبر تے امام ابو بکر صدیق. حضرات وقار جے اگے چل دے گا
بات دی سمجھ لگدی گئی اللہ دے نبی نے ایویں نہیں فرمایا حضرت زیوکار میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے لوگو کوئی ہے تواڈے وچوں ایسا جنے اج کسے غریب نو کھانا کھلایا ہوے ایک ہاتھ اٹھیا ہاتھ کیتا ابو بکر صدیق دا میرے نبی نے فرمایا ہے کوئی ایسا مسلمان جنے کسے غریب دی عیادت کیتی ہوے کوئی آواز نہیں آئی ایک ہاتھ اٹھیا میرے نبی نے دیکھیا ہاتھ کیتا ابو بکر صدیق دا ہاتھ حضرت زیوکار چاہ دیتی ہے ہر گل سمجھ نہیں ہوندی پئی آیا جی 5 منٹ لے کے نظارہ منٹ مارو ذرا اینو اوتھے کرو جتھے ساڈے وچ آ گئے ساڈی مسجد دا ساؤنڈ نہیں سیدھا ہویا ہر جمعے تے کوئی نہ کوئی کل کل پئی ہو ساریاں تو پہلا کلمہ پڑھنا والا ابو بکر صدیق حضرت زیوکار میرے نبی نے پوچھیا ہے کوئی جنے اج صدقہ کیتا ہوے ایک ہاتھ اٹھا دیکھیا ہاتھ کیتا سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دا فرمایا اج کسے نے مومن مسلمان دی عیادت کیتی ہوے ایک ہاتھ بلند ہویا وہ ہاتھ صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دا میرے نبی نے فرمایا میرا کلمہ پڑھنے والے جنت دے 8 دروازے نے ہر بندہ ایک ایک دروازے دے وچوں گزرے گا روزے دار روزے والے دروازے وچوں گزرے گا حج والا بندہ حج والے دروازے دے وچوں گزرے گا جناب والا نماز والا بندہ نماز والے دروازے وچوں گزرے گا امام الانبیاء تاجدار وطہ صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا 8 دروازے نے جنت دے فرمایا ہر بندہ ایک ایک دروازے وچوں گزرے گا ایک ایک دروازے وچوں آواز آئے گی فرمایا وحد میرا ابو بکر صدیق جنوں جنت دے 8 دروازیاں وچوں آواز آئے جنوں جنت دے 8 دروازیاں دے وچوں آواز آئے گی جنوں جنت دے 8 دروازیاں دے وچوں آواز آئے گی اور کون ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جدے متعلق امام الانبیاء تاجدار وطہ صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا جننے بھی میرے کلمہ پڑھن والے نے جننے بھی میرے غلام نے فرمایا میں ہر ایک دن کی ہر ایک دا شان میں دنیا دے اوتے اتار دیتا ہے ہر ایک دے شان دا بدلہ دے دیتا ہے لیکن جدوں واری آئی سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی امام الانبیاء تاجدار وطہ صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا مالی احد عندنا ید الا وقد کافیناہ ما خلا ابا بکر فان لنا عنده یدا یکافئہ اللہ بها یوم القیامت وما نفعنی مال احد قد ما نفعنی مال ابا بکر ولو كنت متخذا خلیلا لا لاتخذت ابا بکر خلیلا الا وان صاحبکم خلیل اللہ فرمایا محارق دے شان دا بدلہ دے چھڈیا ابو بکر میرا بہت انسان ہوے ادا بدلہ محمد نے لیتا قیامت والے دن رب آپ دے گا قیامت والے دن رب ابو بکر صدیق دا بدلہ آپ دے گا قیامت والے دن اللہ تبارک و تعالی ابو بکر دے شان دا بدلہ آپ اتارے گا اور فرمایا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ما نفعنی مال واحد ما نفعنی مال ابی بکر فرمایا مینوں کسے دے روپیے نے اینا فائدہ نہیں دیتا جنہ فائدہ مینوں ابو بکر دے مال نے دیتا اینا پیسہ مینوں اور کسے دے مال اینا نفع فائدہ مینوں کسے دی دولت نے نہیں دیتا کسے دے مال نے نہیں دیتا جنہ فائدہ مینوں ابو بکر دی دولت نے دیتا جنہ فائدہ مینوں ابو بکر دے مال نے دیتا ہے میں کہنا جڑے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی ذات دے اندر موازنہ کردے نے جنہاں نو موازنے دے وچ لے کے آندے نے میں انہاں نو کہنا وا پورے وثوق دے نال پوری ذمہ داری دے نال میرا چیلنج ہے مشرق تو مغرب شمال تو جنوب تک اونی دیر تک چشتی دا چیلنج ہے جنی دیر تک جسم دے وچ جان موجود ہے او جے کسے دا روپیہ لگا ہے اسلام واسطے میرے کول آ کے لے لو او سیدنا صدیق اکبر تے ہوے جدا سب تو زیادہ مال اسلام واسطے خرچ ہویا کسی اور نے مال اسلام واسطے خرچ کیتا ہے میرے کو لے لو آگے اور صدیق اکبر دے مال دا احسان نبی پاک نے حدیث نہ ہوئے جو چور دی سزا میری حدیث ہوئے تے پھر من لئی
حدیث ہوئے پھر مان نہیں. سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دے متعلق میرے نبی نے فرمایا میں ساریاں دا بدلہ لا دیتا دنیا تو, ساریاں دے احسان دا بدلہ لا چھڈیا. صدیق اکبر دا احسان دا بدلہ میں نہیں لایا. سونا کیوں؟ فرمایا دے احسان دا بدلہ اللہ دے سی. اے احسان دا بدلہ سارے بولو نے احسان دا بدلہ اللہ دے سی. آخر دے اوتے ایک گل سیدنا صدیق اکبر دی ایک اے شان علیحدہ وہ کملا ہوندا جڑا تولن لگ پوے. جو مقام مولا کائنات دا وے سیدنا صدیق اکبر دا نہیں سمجھے تسی. جو سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ صفت میرے نبی نے عطا فرمائی ہے وہ دوجہ ترونچ نہیں ہے. جو عمر فاروق دی صفت ہے وہ دوجہ ترونچ نہیں ہے. جو ابو بکر صدیق دی صفت ہے وہ انہ ترونچ نہیں ہے. جو مولا کائنات دی صفت ہے وہ انہ ترونچ نہیں ہے. جو ابو بکر صدیق دی صفت ہے وہ انہ ترونچ نہیں ہے. وہ تو تے چلا ہو گیا کملا ہو گیا. وہ جیڑیاں صفتاں تے شاناں ابو بکر نو جس نبی نے عطا کیتیاں نے اس نبی نے شاناں تے صفتاں عمر نو عطا کیتیاں نے. اس نبی نے شاناں صفتاں حضرت عثمان نو عطا کیتیاں نے. اس نبی نے شاناں تے صفتاں حضرت کرار نو عطا کیتیاں نے. جدی زبان کون دی طاقت رکھ دی ہے جدوں اونے چواں وچ فرق نہیں پایا تو کون ہونا چواں وچ فرق پایا؟ تو کون ہے؟ تینوں تکڑی بٹا کنے پھڑا دے؟ تو تکڑی بٹا لے کے کیوں میدان عمل چ آ گیا؟ اے تاریخ کی کہندی تاریخ او تاریخ بڑی کھڈے اللہ دا قرآن پڑھ مدینے والا دا فرمان تاریخ چکے پھردا آیا دین دا ٹھیکیدار تو تاریخ نو اسی کی جانتے ہیں. ساڈے نال گل کرنی ہے گفتگو کرنی ہے تے ساڈا معیار قرآن اور حدیث ہے. ساڈے نال بات کرنی ہے تے قرآن لے کے آ. ساڈے نال بات کرنی ہے تے حدیث لے کے آ. حدیث دے وچوں ثابت کران گے. آؤ آخر دے تے قرآن دی 2 4 5 6 آیات پڑھ جاؤ. جنیاں تسی سوکھے سن لو جنیاں تسی سوکھیاں سن لو آسانی نال سن لو آسانی نال تسی ہضم کر دیو. میں اونیاں آیات پڑھ دینا قرآن پاک حدیثاں دے تے میرے کو ڈھیر لگے پے نے. تسی آپ دیر نال آوندے ہو تسی آپ دیر نال آوندے ہو تسی آپ ٹائم ضائع کر دیندے ہو. اے جڑے 2-3 منٹ نے اے میرے موقع نے میں تواڈے لین لگا. ایڈوانس معافی دے دیا جی بعد وچوں نہ غصے ہویا جی دیو گے معافی بولو تے صحیح ہے. جے بعد چوں گلاں کرنی ہے میں ہنے چھڈ دینا. آؤ پھر اللہ دا قرآن سنو. خالق کائنات نے ارشاد فرمایا وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى الَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّى وَمَا لِأَحَدٍ عِندَهُ مِن نِّعْمَةٍ تُجْزَىٰ إِلَّا ابْتِغَاءَ وَجْهِ رَبِّهِ الْأَعْلَىٰ وَلَسَوْفَ يَرْضَىٰ. اگلے مقام دے اوتے خالق کائنات نے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی شان دے اندر قرآن پاک دے اندر فرمایا إِلَّا تَنصُرُوهُ فَقَدْ نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار. اگلے جملے دے اوتے توجہ کرنی حضرات. ہر صحابی حدیث تو ثابت ہے اے واحد صحابی ہے جڑا قرآن تو ثابت ہے. اللہ نے فرمایا إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا. إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا فأنزل الله سكينته عليه وأيده بجنود لم تروها وجعل كلمة الذين كفروا السفلى وكلمة الله هي العليا والله عزيز حكيم. بڑیاں نے یار نہیں ٹائم اوتے ہو گیا. اتنی معافی لمبی نہیں چاہیے حضرات محترم. اگلے جمعے ٹائم نال آیا جے میں انشاءاللہ تعالی حدیثاں تے قرآن پڑھاں گا آپ احباب کے سامنے. اور اگلے جمعے